اللہ دی قسمیں کئی بندے نمازی بھی پکے نے پر ماں باپ دا ادب نہیں کر دے. کئی بندے تہجد گزار بھی نے پر اپنے ماں باپ دا ادب نہیں کر دے. کئی بندے جمعے دے بھی پکے نے پر اپنے ماں باپ نو گالیاں کڈن تو بعد نہیں آندے. اے سنیا جے ماں باپ دا ادب فرمایا یا آباتی تے بے باپ کی آندا ہے لا ارجمنکا ابراہیم گل سن لے اگر تو بعد نہ آیا تینوں ماراں گا تینوں گھروں کڈ دیاں گا. تے بیٹا دم نال بولے سلام علیکا ابا جی تسی پتھر مارو میں پتھری چوم لواں. ابا جی جس ہاتھ نال مارو میں ہاتھی چوم لواں. ابا جی تسی مینوں پتھر مارو میں تہاڈی پگڑی نو سلوٹ ماراں. ابا جی تسی مینوں مارو میں تہاڈا ادب کر کے وکھاواں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُمْ مِنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ. لکھیان بہاراں وچ گلشن تے مکھ جگ دیوال پر تومنا نہیں. واد مارنی نہیں کسے ماں وانگوں پوت کہہ کے کسے گل لومنا نہیں. تے جنہیں لاڈ لڈائے میں ماں پیاری ایویں لاڈ کسے بھی لڈاؤنا نہیں. تے دل روندا رہندا اے تاں عمر جان والے نے مڑ کے آونا نہیں. مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ دن دی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں. میں دعا کرنا اللہ تواڈے تمام دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے. میرے محترم بھائیو قرآن پاک دی جو آیہ مبارکہ دا کچھ حصہ میں تواڈے سامنے تلاوت کیتا ہے. اس آیت اندر اللہ پاک نے والدین دی خدمت دا ذکر فرمایا ہے. والدین دی عظمت تے تسی سنتے رہتے ہو لیکن والدین دی عظمت اور مقام دا تسی اندازہ اتھو لگا لو کہ اللہ پاک نے قرآن پاک اندر 20 مقامات تے اپنی عبادت دا ذکر کیتا ہے اور اپنی
حکم دیتا ہے۔ ان دی وجہ یہ ہے تھوڑی جی سیٹی کی بات ہے نہیں ختم کرو بس۔ ان دی وجہ یہ ہے کہ اللہ پاک دسنا چاہتے ہیں کہ اللہ دے حقوق تو بعد حق تو بعد اگر اللہ دی زمین تے سب تو بڑا اور سب تو افضل ترین کسی دا حق ہے تے وہ والدین دا حق ہے۔ اور میرے محترم بھائیوں، اللہ پاک نے اپنی عبادت دا اور والدین کی خدمت دا مسئلہ بالکل نال جوڑیا ہے۔ ان دی وجہ یہ ہے کہ عربی لغت کے اندر جڑا خالق نا، جڑا بندے نو پیدا کرنے والا ہے انہوں خالق کہندے نے، تے جڑا بندے کی پرورش کرنے والا ہے انہوں آپ آکھیا جاندہ ہے، بنان والے نو رب آکھیا جاندہ ہے، تے جنہیں پرورش کیتی ہے انہوں آپ آکھیا جاندہ ہے۔ آپ تو مراد والدین ہیں اور رب تو مراد اللہ پاک دی ذات ہے۔ اللہ نے سارا مسئلہ تاں جوڑیا ہے کہ جنہیں بندے دا باپ ایک ہوندا ہے، آپ ایک ہوندا ہے، ایویں بندے دا رب بھی ایک ہی ہوندا ہے۔ جویں آپ تو علاوہ کوئی آپ کوئی نہیں، ایویں رب تو علاوہ کوئی رب بھی رب۔ جویں دنیا دا قانون ہے کہ اگر کوئی بندہ اپنے باپ کے سامنے کھلو کے کہے نا ابا جی تسی نہیں میرے ابو ہو لیکن وہ فلانا بھی میرا ابو ہے، تے باپ برداشت نہیں کرتا بلکہ گھر بڑھن نہیں دے گا، داخل نہیں ہون دے گا۔ ایویں جڑا بندہ اللہ پاک دی ذات کے سامنے کھلو کے آکھے اللہ سونیا تم ہی مشکل کشا ہے پر فلانا بھی گھٹ نہیں، فلانا بھی اندے، اور جویں باپ برداشت نہیں کردا ایویں اللہ پاک بھی برداشت کر دے۔ اس واسطے اللہ پاک نے دونوں چیزاں کو جوڑیا ہے۔ اللہ کی دعا ہے کہ اللہ پاک سانو اپنی عبادت کرن دی بھی توفیق دے اور والدین دی خدمت کرن دی بھی توفیق عطا فرمائے۔ تو آئیے ذرا غور فرمانا، میری تو سمجھ صحیح آ رہی سپیکر کا کوئی مسئلہ تو نہیں، تھوڑی جی اگر کوئی مسئلہ ہے تو کر دو۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو، کیونکہ میرا ایمان ہے کملی والد دا نام سن کے امتی ہنج کھل جاندہ ہے، جنہیں گلاب دا پھول کھل جاندہ ہے۔ اس بات سے جدوی نبی پاک کا نام آئے پوری مسجد گونجنی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہونے والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ فرمایا کائنات دی لوگو اے میرا محبوب پیغمبر انہاں لوکاں نو اعلان کر دیو نا تعالو آ جاؤ نا، جویں تسی مسجد قباء دے اندر بیٹھے ہو اللہ دے مہمان بن کے آئے ہو، تے میں تانوں آکھاں تعالو آ جاؤ نا، میں تواڈے سامنے بیان کراں اللہ پاک نے کیڑیاں کیڑیاں چیزاں نو حرام کر دیتا ہے۔ اتل ما حرم ربکم علیکم، سب تو پہلے نمبر تے فرمایا اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا، اللہ پاک دے مقابلے دے اندر کسی نو شریک نہیں بنانا، اللہ مشکل کشا بھی کلا، حاجت روا بھی کلا، پوری کائنات دا مالک ہے بھی اللہ ہے اور اللہ دی قسم ہے بھی کلا ہے۔ اللہ اللہ تے
تے اگلا مسئلہ کیے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، آپ نے والدین نال اچھا سلوک کرنا ہے، آپ نے والدین نال نیکی والا معاملہ کرنا ہے۔ مدن پور دے ساتھیو یہ جڑی سورت دی توجہ رکھنا اے جڑی میں سورت دی ایت پڑھی ہے نا اللہ اللہ اس جڑی سورت دی ایت ہے یہ سورہ انعام ہے۔ انعام عربی دے اندر چوپایاں نو آکھیا جاندا ہے، انعام عربی دے اندر مجھاں تے ڈنگراں نو آکھیا جاندا ہے۔ اللہ پاک نے والدین دی خدمت دا مسئلہ اس سورت اندر بیان کر کے سانو سبق دیتا ہے۔ جڑا اللہ پاک دی عبادت اندر کسے نو شریک بناندا ہے، ماں باپ دی خدمت نہیں کردا، او بندہ ڈنگراں نالوں وی بدتر ہے، او بندہ مجھاں تے گاواں نالوں وی بدتر ہے۔ جڑا ماں باپ دی خدمت نہیں کردا، اللہ اکبر۔ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ اللہ فرمایا عبادت اللہ دی کیتی جائے گی، سجدہ اللہ نو کیتا جائے گا، نفلی عبادت دی اللہ واسطے، فردی عبادت بھی اللہ واسطے۔ اوہ لوگو انج کہہ لو سارے جھکانا بھی اللہ واسطے، تے گج کے بولو سار کٹانا بھی اللہ واسطے۔ اگے کی فرمایا اوہی ایتے وَبِالْوَالِدَيْنِ احسانا، پہلے اپنی عبادت دا معاملہ، پھر ماں باپ دی خدمت دا معاملہ۔ ایک کیڑی صورت ہے؟ یہ سورہ النساء ہے۔ نساء عربی دی اندر عورتاں نو آکھیا جاندا ہے، نساء عربی دی اندر خواتین نو آکھیا جاندا ہے۔ اللہ دسنا چاہندے نے ماں باپ دی خدمت کرنا ایک اللہ مرداں تے ضروری نہیں، عورتاں تے بھی ضروری ہے۔ عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دی خدمت کریا کرن۔ او تھی کاندی تھیے، او بیٹی کاندی بیٹی ہے، جس بیٹی دی وجہ تو باپ دیاں اکھاں چوں آنسو آ جان۔ نہیں میری یہ بہنا جے تیری وجہ تو تیرا باپ رو رہے ہے نا، تو بیٹی ہون دا حق ادا نہیں کیتا۔ اللہ اللہ ایک تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اللہ فرمایا اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے، اللہ پاک نے قانون بنا دیتا ہے، عبادت اللہ دی کیتی جائے گی، خدمت والدین دی کیتی جائے گی۔ ایک کیڑی صورت ہے؟ یہ سورہ بنی اسرائیل ہے۔ اللہ دسنا چاہندے نے اے ماں باپ کی خدمت کرنا ایک اللہ تواڈے تے ضروری نہیں، پہلیاں امتاں تے بھی ضروری سی، وہ بھی اپنے ماں باپ دی خدمت کریا کر دے سن، وہ بھی اپنے ماں باپ دا حیا کریا کر دے سن، وہ بھی اپنے ماں باپ دی خدمت کر دے سن، تے سانو بھی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے۔ اللہ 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 ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ اللہ اللہ خدمت کیتی جنہ، خدمت کیتی جنہ جنتاں پا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ جیندیاں نال وفاواں کر لے، اگر زندہ نے جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے۔ اللہ رحمت رب رحمہما، اللہ رحمت عنایت کر دے، رو رو عرض صداواں کر لے۔ سورنگی اکو گالے طاہر مکا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔ اللہ اکبر۔ حضرات محترم
ماں باپ دی شان ایڈی زیادہ ہے. اے جڑی ہن میں گل کرن لگا پوری توجہ نال میری گل سننی ہے. دوویں اکھاں بھی میرے ول تے کان بھی میرے نال پوری توجہ نال گل تے غور کرنا ہے. اے جڑی ہن میں گل کرن لگا میرے محترم بھائیو ماں باپ دی شان ایڈی زیادہ ہے. عورت حسین و جمیل ہوے اون دے نال نکاح کرنا اگر وہ کافر آئے اون دے نال نکاح جائز نہیں. حدیث اندر دلیل ہے لا تنکح المشرکات اون دے نال نکاح کرنا جائز نہیں. اون دے نال تعلق رکھنا جائز نہیں. بھرا تہاڈا ہوئے ماں جایا ہوئے لیکن ہے کافر انہیں کلمہ نہیں پڑھیا اون دے نال تعلق رکھنا جائز نہیں. دلیل کیا ہے؟ غزوہ بدر کا موقع نبی پاک علیہ السلام کل قیدیاں دا قافلہ آیا ان دے اندر حضرت مصعب بن عمیر دے بھائی موجود سن. فرمایا انہوں کس کے بنیا دے انہاں کلو زیادہ جزیہ لبن والا ہے. نمبر 3 کسے عورت دا خامد ہوئے بھی بڑا چنگا لیکن ہے کافرہ خدمت پوری کردا ہے لیکن ہے کافر ان دے نال تعلق رکھنا جائز نہیں. کیونکہ دلیل حدیث اندر ہے نبی پاک علیہ السلام نے نبوت دے اعلان تو پہلا آپ دی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نکاح ابو العاص نال ہویا. جدو نبوت دا اعلان کیتا فرمایا گل سن پئی اگر تو کلمہ نہیں پڑھے گا میری بیٹی نال کوئی تعلق نہیں تیرا. یعنی 3 چیزاں میں تواڈے سامنے ذکر کیتیاں. عورت نال تعلق رکھنا جائز نہیں نکاح کرنا جنی دیر تک وہ کلمہ نہ پڑھے. نمبر 2 تواڈا بھرا ہے لیکن ہے کافر تعلق رکھنا جائز نہیں. کسی عورت دا خاوند ہے تعلق رکھنا جائز نہیں جنی دیر تک کلمہ نہ پڑھے کیونکہ کافر ہے. لیکن ماں باپ دی شان ایڈی زیادہ ہے مدن پریو ایڈی شان ہے ماں باپ دی. تہاڈا باپ ہے کافر تہاڈی والدہ کلمہ نہیں پڑھیا اوے بڈھے کافر ماں باپ دی خدمت تو کرے گا آسمانہ تے رب تیرے تے راضی ہو جائے گا. بڈھے کافر ماں باپ دی بھی خدمت کرنا ضروری ہے واجب ہے. ماں باپ چاہے عبادت اللہ تعالیٰ دی لیکن خدمت پھر بھی ماں باپ دی کرنی. اللہ اکبر. اللہ توجہ رکھنا ذرا تھوڑی جی کو کام کرو ذرا. اللہ اکبر. اللہ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا. فرمایا کائنات دے لوگو اسی انسان نو وصیت کر دیتی ہے. فیصلہ بادیو وصیت کوئی عام بندہ ہی کرے نا ان دی بھی بندہ بڑی توجہ نال سندا ہے. اللہ پاک وصیت پہ کر دینے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا. فرمایا کائنات دے لوگو اسی انسان وصیت کر دیتی ہے اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے اپنے والدین نال نیکی کرنی ہے خصوصاً اپنی ماں تے شفقت کرنی ہے اپنی ماں نال نیکی کرنی ہے باپ نال بھی کرنی ہے لیکن ماں دیاں قربانیاں بڑیاں زیادہ نے. اللہ پاک نے دی اندر 3 قربانیاں دا ذکر فرمایا. فرمایا پہلی قربانی اے گل سنیا جے ذرا ماں دی پہلی قربانی کیڑی ہے؟ ماں نے تینوں 9 ماہ تک اپنے پیٹ اندر اٹھایا. ویر دی گل سن والی ہے 2 کلو دا وٹا ہوئے تیرے نال بن دیتا جائے تو سوئیں گا تیرے نال ہوئے گا تو کھائیں گا تیرے نال ہوئے گا بطور سزا تینوں آکھیا جائے. اللہ دی قسمیں بندے تے پریشانی بن جاندی ہے لیکن قربان جاواں ماں دے جگرے تو سوندی رہیے آندی رہیے جاندی رہیے تینوں 9 ماہ تک پیٹ اندر اٹھایا ہے. اللہ اکبر. تے دوسری قربانی کیڑی ہے ماں دی؟ اللہ اکبر. جنم دیاں تکلیفاں برداشت کیتیاں نے. اللہ جاندا ہے کئی ایسے موقع ہوندے نے کہ ماں نو بیٹے دا منہ ویکھنا بھی نصیب نہیں ہوندا. یہ بڑی وڈی قربانی ہے. اللہ اکبر. حدیث پاک اندر آندا ہے صحیح البخاری وچ لکھیا ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے حضرت ابن عمر بیت اللہ دا طواف پہ کر دینے اللہ تانوں ہی کرائے
اللہ تانوں ساریاں نوں مکہ مدینہ وکھائے اللہ اللہ میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا پی پی کے سونا زمزم پانی ٹھنڈا پان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا اگے چلیے ذرا طواف کر کے بیٹھے نے ایک بندہ آیا آ کے کہنے لگا ابن عمر جی میں اپنی ماں نو کندیاں تے جناب اٹھا کے اپنی ماں دا جناب طواف کروایا اپنی ماں نو تے میں اپنی ماں دا حق ادا کر لیا کہ نہیں کر لیا فرمایا کملیا اجے تے تو تکلیف جنم دی ایک پریشانی دا بھی حق ادا نہیں کیتا جڑی جنم دے وقت تیری ماں نے اٹھائیے نمبر 3 حضرات محترم تیسری قربانی کڈی وڈی ہے اللہ اللہ فرمایا تیری ماں نے تینوں دودھ پلایا کنے سال 2 سال حولینی کامی قرآن اندر ہے حولینی کاملینی اس گل تے بھی پوری توجہ کرنی ہے میں چاہنا وا اگر کوئی ماں باپ نہ ناراض کوئی بیٹا بیٹھا ہے نا یہ اندے واسطے پیغام تے میسج ویر جی اگر اس گل تو بعد بھی تو اپنا دل نرم نہیں کرنا پھر خطبہ سنن دا کوئی فائدہ نہیں دا مزہ تے تائیں اس گل تو بعد تو ماں دے پیر پکڑ لویں امی جی مینوں معاف کر دیو نا تہاڈی شان رب نے بڑی بنائی ہے اے سنیا جے گل فرمایا حولینی کاملینی ماں نے 2 سال تک دودھ پلایا ایتھوں تو نکل جانا ہے تینوں گلی اندر کوئی آوارہ کتا لب جاندا ہے ہویا کی یہ ایک گندا جہا برتن لینا ہے گندے جے برتن دے اندر دودھ ڈال کے کتے دے سامنے رکھ دینا ہے ایک دن پلا 2 دن پلا 1 ہفتہ پلا اللہ جاندا ہے 1 ہفتے تو بعد وہ کتا تیرا ادب کرن لگ جائے گا تو نکلے گا انج پوچھل ہلا کے تیرا استقبال کرے گا مینوں دودھ پلان والا آ گیا ہے میرا مالک مینوں آ گیا ہے اوے ویکھ کملیا ایک کتا 1 ہفتہ دودھ پی کے تیرا ادب کردا ہے تو ماں دا 2 سال دودھ پیتا ہے ماں نو کیویں گالاں کڈنا ہے مینوں دسنا جس زبان چو دودھ پیندا رہیا ہے اسے زبان چو ماں نو کتی کہنا ہے 10 زمین پھٹ کیوں نہیں جاندی اللہ پاک دا عذاب کیوں نہیں ہو جاندا اللہ اکبر ایک کتا جاندا ہے ایک آوارہ کتا سمجھدا ہے او جندے کولو دودھ پیویدا ہے جس دروازے تو دودھ پیتا ہے اوندا ادب کرنا ہے کوئی ایڈا کٹیاں ہے جس ماں نے 2 سال دودھ پلایا ہے انہوں گالیاں کرنا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا ایک تیسرا مقام سنی اللہ دے قرآن دا فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ اے کئی بندے نا سوال کر دینے لو جی ویکھو میری بیوی بھی ہے میرے بچے بھی نے ہن میں ماں باپ نو کھلاواں کہ اپنے بچیاں نو کھلاواں ویکھو نا مولانا تسی جان دے ہو بیوی دا بھی جناب حق بندا ہے انہوں دینا چاہیے ہے یہ مسئلے دی گل ہے اے گل سن مسئلہ ادھر میں تینوں اج مسئلہ بیان کرن لگا واں اے ساریاں دلیلاں تو اپنے کولو بنائیاں نے اصل مسئلہ کی یہ اصل مسئلہ اے وے پہلے اپنے ماں باپ نو خرچہ دینا ہے پہلے اپنے ماں باپ دی خدمت کرنی ہے جے بچ جائے تے پھر بچیاں نو دینا ہے دلیل قرآن اندر اللہ اکبر اللہ فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ سونیا یہ تواڈے کولوں سوال کر دینے کندے تے زیادہ خرچ کرنا چاہیے یعنی نیکی کندے تے کرنی چاہیے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین ثابت تو چنگا خرچ والدین اتے خرچ کرنا ہے ثابت تو وڈی نیکی والدین
والدین اتے کرنی ہے اللہ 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 دی قسم فیصلہ بادیو بندہ جیڑی شے ماں باپ نو دے دیندا ہے اللہ ڈبل کر کے بندے نو دے دیندا ہے اللہ ڈبل کر کے رحمتاں کر دیندے نے حدیث پاک اندر آندا ہے ایک اور دلیل سن لو تاکہ مسئلہ لوہے دی لٹھ بن جائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم او جڑا غار والا واقعہ تین غار اندر بندے او جناب پھنس گئے طوفان آیا تے تیناں نے مشورہ کیتا یار ہن چٹان ڈگ پئیے ہن کیوں نہ ہووے کوئی نیکی بیان کریے اللہ پاک نو ترس آ جائے دو نے اپنی اپنی نیکی بیان کیتی ایک کہندا ہے اللہ سونیا عرض کر دے اللہ تعالی دی بارگاہ دے اندر اللہ سونیا تو جاننا ہے نا میں ایک بکریاں دا چڑواہاں واں تے میں کی کریا کرنا واں بکریاں تو علاوہ میرا کوئی روزگار نہیں سی اس دنیا دے اندر ایک دن انج ہویا میں بکریاں چرا کے آیا واں تے میرے بچے بھوک نال جناب پریشان نے پیاس نال پریشان نے تے میں آکھیا بچیو گل لے وے پہلے میں ماں باپ نو دودھ پلانا ہے پھر تانوں دودھ پلانا ہے میری غیرت گوارا نہیں کر دی ماں باپ بھوکے سو جان تے بچیاں نو کھلا دیواں مدن پوریا دس ساڈی کیویں غیرت گوارا کر دیے ساڈی بیوی دے سردیاں گرمیاں دے ون سمنے کپڑے نے ماں دا دوپٹہ پھٹیا اے سانو غیرت نہیں آندی دس ساڈی کیویں غیرت قبول کر دیے اسی بچیاں واسطے سارا کچھ لے کے آنے ہاں تے باپ دی جُتی ٹُٹی اے سانو فکر نہیں دا اس گل دا اللہ اکبر کہن لگا اللہ سونیا میں دودھ لے کے گیا اپنے کمرے دے اندر ماں باپ دے کمرے دے اندر سرانے کھڑا ہو گیا وہاں تے میرے ماں باپ انتظار کر دے سو گئے نے تے میں دل وچ سوچیا میرے بچے چیخا مار دے نے بھوک نال کہندے نے بابا سانو دودھ پلا دے میں کہا نہیں پہلے ماں باپ پین گے تے پھر تانوں دودھ لبے گا میں ساری رات کھڑا رہا حتیٰ کہ ماں باپ اٹھے تے میں دودھ پلایا میرے دل نو سکون مل گیا نبی پاک فرما دے نے انی گل کرن دی دیرے اللہ پاک نے اس غار دے دروازے نو صاف کر چھڑیا ہے اللہ اکبر اے تو کنیاں گلاں پیاں لبدیاں نے ویر جی پہلے والدین نے پھر تیری بیوی بچے نے پہلے ماں باپ دا خیال کرنا ہے پھر بچیاں دا خیال کرنا ہے کیونکہ ماں باپ دی شان اپنے بڑی بنائی ہے یہ ساریاں مغربی تہذیباں نے جڑے کہندے نے ماں باپ نو سوٹا اولڈ ہاؤس دی اندر جنہ انگلی پکڑ کے سکھایا ہے اور یارو کنہ دے مگر لگ دیو انہ دے پیچھے لگ دیو جڑے کتیاں نو کھوانا پسند کر دینے پر ماں باپ نو کھلانا پسند نہیں کر دے انہاں دے مگر لگ دے ہو جڑے کتیاں تے خرچ کر دینے پر ماں باپ تے خرچ نہیں کر سکتے اللہ اکبر اللہ اور اقبال نے کیا خوب کہا تھا اقبال نے آکھیا انہیں آکھیا ہر شام سورج یہ درس دیتا ہے کہ مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ گے وہ جنہ دے پیچھے تسی لگے پھر دے ہو وہ جنہ دیاں تہذیباں اپنا دے ہو ادھر جا کے تسی ڈوبتے سکتے ہو پر کامیاب تسی کدی نہیں ہو سکتے اللہ اکبر اللہ ہن تے ایک مدر ڈے منایا جاندا ہے یعنی ماں دا دن تے پیو دا کوئی دن نہیں پیو دی کوئی خدمت نہیں میرے محترم بھائیو یہ سب عام باتیں ہیں ہر دن ماں باپ دا ہر گھنٹہ ماں باپ دا وہ دن ہی کیا ہے جن دے وچ ماں باپ دی خدمت کوئی نہیں وہ ایک گھنٹہ ہی فضول ہے جن دے وچ ماں باپ دی عزت کوئی نہیں اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا یار میرے سامنے ایک دلیلاں دے انبار لگے نے میں کیڑی گل سناواں دیکھو نفلی عبادت دی کنی اللہ پاک دے سامنے مقام نفلی عبادت دا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ 2 رکعت نماز پڑھ کے نفلی نماز پڑھ کے صحیح معنی اندر وضو کردا ہے پھر نفل پڑھدا ہے اللہ کولو جو مانگدا ہے اللہ پاک اس بندے نو عطا کر چھڑ دے یہ نفلی عبادت دی ایڈی اللہ پاک دے سامنے شان ہے
لیکن شریعت دا مسئلہ ہے میں کولوں بیان نہیں کر رہا شریعت کی کہندی ہے تو نفل نماز نیتی ہوئے اللہ پاک دی بارگاہ دے اندر کھڑا ہوئے تیری سکی ماں کے تینوں آواز دے وے تیرا سکا باپ تینوں بلاوے شریعت کہندی ہے نماز چھڈ دے پہلے ماں دی گل سن لے نماز چھڈ دے پہلے باپ دا کہنا من لے تسی آکھو گے دلیل صحیح البخاری میں ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا رب دا ولی ہے تے نام جریج ولی نفل نماز پیا پڑھ دے تے ماں نے آواز دیتی بیٹا گل سننا انہیں آکھیا میں نماز پیا پڑھنا یعنی آکھیا کی انہیں دل اندر خیال رکھیا میں نماز پڑھاں گا تے پھر گل سنا گا ماں نے پھر آواز دیتی بیٹا گل سن لے 3 دفعہ ماں نے آواز ماری جدو ماں جان لگی انہیں آکھیا بیٹا جریج گل سن لے میں دعا بدعا کرنی آنی دیر تک تو نہ مرے جنی دیر تک بدگارا اور دمو نہ ویکھ لوے حضرات محترم یہ واقعات تسی پہلے بھی سنے ہیں لیکن اتھوں میں ایک گل کڈن لگا ماں باپ دی ادب دی ہویا کی یہ وقت گزردا گیا حالات بدل دے گئے رب دا ولی نماز پیا پڑھ دے اللہ دی عبادت پیا کر دے محلے دے لوگ آ گئے انہاں آ کے مارنا کٹنا شروع کر دیتا کپڑے جناب مکان جناب سارا کچھ اللہ اکبر تے ولی جریج کہندا ہے او مینوں کیوں مار دیو میرا گناہ تے دسو گناہ کیے انہیں آکھیا ایک عورت نے بچہ جنم دیتا ہے وہ کہندی ہے بچہ ولی جریج دا ہے فرمایا مینوں تے پتہ ہی نہیں اس گل دا ہویا کیے آپ نے وضو کیتا ہے نماز پڑھی ہے 2 رکعت نماز پڑھ کے بچے دے سر تے ہاتھ رکھے ہے اللہ پاک دی رحمت ہو گئی ہے بچے نے گواہی دے دیتی ہے معاملہ صاف ہو گیا ہے معاملہ جناب درست ہو گیا ہے ہن جیڑی میں گل دسنا چاہنا وا اللہ دا ولی ہے کھڑا بھی رب دے سامنے آ ماں نے آواز دیتی ہے تے ماں دی گل نہیں سنی اللہ پاک نے بدعا قبول کر لئیے مدن پوریا تو تے پکا تہجدی بھی کوئی نہیں دا کدی نماز پڑھ لئی تے کدی نہ پڑھی مینوں دس کس منہ نال ماں باپ دی نافرمانی کرنا ہے مینوں دسنا کس بلبوتے تے ماں باپ دے اگوں بولنا ہے اللہ اکبر اللہ اگے چلیے ذرا اے تے شریعتاں دی گل ہے اے تے کتاباں دی گل ہے آؤ تانوں نبیاں دی گل سنا دئیے ہر نبی اپنے ماں باپ دی عزت کرنے والا ہر نبی اپنے ماں باپ دا ادب کرنے والا اللہ دے جناب پیغمبر پہلے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر اپنے ماں باپ دا ادب کر دے پینے اے سکھ ماں باپ دی شان اے سکھ ماں باپ دا ادب تے زبان چکی فرما دینے فرمایا یا آباتی حالانکہ تسی پہلے بھی مسئلہ سنے آئے ابراہیم علیہ السلام دا باپ مشرک بتاں دی پوجا کر دے کلی پوجا نہیں کر دا بلکہ بت بنا کے کہندے ابراہیم جا ویچ کر کے آؤ لیکن پھر بھی باپ دادا پہ باپ مشرک تے بیٹا کی کہندا ہے یا آباتی ایتھے کئی بندے نام اپنے باپ نو بلا دے نے کہندے نے لو جی او جڑا میرا پیو ہے نا او شرابی ہے او زانی ہے اور نہیں ظالما باپ نو انج نہیں کہیدا منیا تیرا باپ شرابی ہے منیا تیرا باپ گناہ کردا ہے لیکن حضرت ابراہیم پیغمبر نے باپ دی عزت کر کے دسیا ہے باپ کافر بھی ہوئے باپ دا ادب کر کے وہاں اللہ اکبر اللہ یا پیارا جملہ ہے یا آباتی اللہ دی قسمیں ساریاں تلیمہ اس جملے دی اندر اللہ دی قسمیں ساریاں تدیبہ اس جملے دی اندر یا آباتی ابو جی کہہ کے بلایا تے باپ کی آندہ ہے باپ نے جواب کی دا سخت دیتا ہے فرمایا اللہ ارجو منہ کا ابراہیمہ میں تینوں پتھر ماراں
گا ابراہیمہ میں تینوں مار مار کے رجم کر دیاں گا۔ اے سنیا جے گل سنیا جے اللہ دی قسمیں کئی بندے نمازی بھی پکے نے پر ماں باپ دا ادب نہیں کر دے، کئی بندے تہجد گزار بھی نے پر اپنے ماں باپ دا ادب نہیں کر دے، کئی بندے جمعے دے بھی پکے نے پر اپنے ماں باپ نو گالیاں کڈن تو بعد نہیں آندے۔ اے سنیا جے ماں باپ دا ادب فرمایا یا آباتی تے بے باپ کی آندہ ہے لا ارجو منہ کا ابراہیم گل سن لے اگر تو بعد نہ آیا تینوں ماراں گا تینوں گھروں کڈ دیاں گا۔ تے بیٹا دم نال بولے سلام علیکہ ابا جی تسی پتھر مارو میں پتھری چوم لواں، ابا جی جس ہاتھ نال مارو میں ہاتھی چوم لواں، ابا جی تسی مینوں پتھر مارو میں تہاڈی پگڑی نو سلوٹ ماراں، ابا جی تسی مینوں مارو میں تہاڈا ادب کر کے وکھاواں۔ اللہ اکبر اللہ اے تو یہ بھی پتہ لگدا ہے باپ مار بھی لوے تے ہاتھ نہ چکیا کر، باپ ہاتھ بھی چک لوے تے کو نہ بولیا کر۔ اللہ دی قسم اے گل کرا جذباتی ہو کے تے غلط نہیں دی، اس ہاتھ نو وڈ دینا چاہیے جڑا باپ دے سامنے اٹھ جائے، اس ہاتھ دا قیمہ کر کے سٹ دینا چاہیے جڑا باپ دے سامنے اٹھ پوے، اس ہاتھ نو بیلنے وچ دے دینا چاہیے۔ تیرے باپ دی رب نے بڑی عظمت بنائی ہے۔ اللہ اکبر اللہ باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن گنڈ خالی، ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی۔ اللہ اکبر تے ماں اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا آتے جس دیاں ٹھنڈیاں چھاواں، در درد کے پینے انہانو مر جان جنا دیا ماواں۔ اللہ اکبر اللہ اے تے حضرت ابراہیم پیغمبر دی گالے میں آکھیا سی ہر نبی ادب کرن والا اللہ اللہ۔ حضرت یحییٰ پیغمبر دے بارے قرآن کہہ رہے ہیں وَبَرَّمْ بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا۔ اللہ دے نبی ادب کرن والے اوے ادب سیکھنا ہی تے جناب یوسف پیغمبر کو ادب سیکھ لے۔ اے سنیا جے گل سنیا جے اللہ دے پیغمبر جناب یوسف پیغمبر برگدیدہ پیغمبر پراواں نے کھوہ وچ سٹیا، اللہ پاک نے پہلے مصر دی منڈی وچ چلے گئے، مصر دی منڈی چوں نکلے نے اللہ پاک نے تخت تے بٹھا چھڑیا ہے، آج تخت تے بہ گئے نے۔ اے سنیا جے ماں باپ دی شان، اے سنیا جے ماں باپ دا ادب اللہ پاک نے شانہ دیتیاں نے۔ 40 وریاں تو بعد اج باپ نال ملاقات دا وقت آیا ہے، حضرت یوسف پیغمبر چلے گئے مصر دا بارڈر کراس کیتا، سامنے باپ نال ملاقاتاں ہویاں تے ملاقاتاں کرن تو بعد اپنے باپ نو مصر دے اندر لے کر کے آئے تے رب دا قرآن بیان کر دے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا قَالَ يَا أَبَتِ هَذَا تَأْوِيلُ رُؤْيَايَ مِنْ قَبْلُ قَدْ جَعَلَ رَبِّي حَقًّا وَقَدْ أَحْسَنَ بِي إِذْ أَخْرَجَنِي مِنَ السِّجْنِ وَجَاءَ بِكُم مِّنَ الْبَدْوِ أَنْ نَزَغَ الشَّيْطَانُ بَيْنِي وَبَيْنَ إِخْوَتِي إِنَّ رَبِّي لَطِيفٌ لِّمَا يَشَاءُ۔ اپنے باپ نو لے کے آندا تے تخت تے بٹھا دیتا، تخت تے بٹھا دیتا۔ یارو مفسرین تے بھی گل لکھ دینے کمرے دی اندر جڑی سب تو چنگی سیٹ ہوئے اتھے باپ نو بٹھایا کر۔ ڈاکٹرہ تیرا رب نے بڑا مقام بنایا ہے لیکن تو ڈاکٹر اپنی جگہ تے ہوئے گا، باپ سب تو اگیا سیٹ چھڑ دیا کر جدو باپ آ جائے۔ جج جی تیری بڑی شان
आंदे ने मैं अमेरिका दे अंदर सा ते अमेरिका दे अंदर मैं कार खरीदी ते कार खरीद के ना मैं अपनी अम्मी नूं फोन कीता, अम्मी जी मैं कार लईए ते एक सीट विच तुहाडे भी लिए रख दित्ती है, एक सीट तुहाडे लई रख दित्ती है। हुण वेखिया जे मदनपुरिया मां ने उत्थे जाना कोई नहीं ते गड्डी ने इत्थे आना कोई नहीं, लेकिन कहिंदे ने मेरी मां लोकां नूं दसदी फिरदी है मेरे पुत्र ने कार लई है, मां खुश हुंदी फिरदी है मेरे बेटे ने मेरे वास्ते कार लई है। यानी की माना मां बाप तेरियां मुस्कुराहटां दे भुखे ने, तू हस के विखा दे, मां बाप जिंदगी गुजार लेंदे ने। अल्लाहु अकबर अल्लाह वद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं, मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं। मां एक ऐसी है अदीम हस्ती, लगे मावा बाजो अपनी बेगानी बसती, मां जिथों लब जाए ऐसा कोई बाजार नहीं, वद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। मेरे और तुसां दे पीर मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं हुण तक ना मां बाप की शान बयान की है, ते बंदा जदों भी कोई काम करदा ना बंदा सोचदा है यार ए काम मैं करांगा मैनू फायदा की मिलना है, ते ए काम ना करांगा मैनू नुकसान की होएगा। आओ मैं तुहानू दसां मां बाप की खिदमत करन दा फायदा की है ते ना करिए नुकसान की है। ए तवज्जो रखना जरा। अल्लाहु अकबर अल्लाह जिंदे ते बाप राजी हो जांदा है, इंज कह लो जिंदे ते आप राजी है उंदे ते आसमाना दा रब भी राजी है। अल्लाहु अकबर अल्लाह। ये पहला फायदा ते दूसरा फायदा हजरात मोहतरम ए फायदे की गल सुनिया जरा देखो मां बाप की शान जरूर बयान करनी चाहिए, लेकिन उनका मतलब ये नहीं कि बंदा मां का नाम ले लेके रोई जाए। हदीस की केड़ी किताब है जिंदे विच हदीसां नहीं मिलदियां, मां बाप की शान नहीं मिलती। इस वास्ते मैं चाहना वा तुहाडे पल्ले भी कोई गल पावां। अल्लाहु अकबर। दूसरा की जवाब मिलता है, दूसरा फायदा की हुंदा है जिहड़ा बंदा मां बाप की खिदमत करता है अल्लाह पाक उस बंदे दे कबीरा गुनाहां नूं माफ कर छड्डदा है। हालांकि जिहड़ा कबीरा गुनाह है ना तौबा तो बगैर अल्लाह पाक माफ नहीं करते। हदीस पाक अंदर आंदा है अन इब्ने उमर रज़ी अल्लाह तआला अन्हु अता रजुलन एक बंदा नबी पाक अलैहिस्सलाम दे कोल आया कि आके की कहंदा है इन्नी असबतु ज़ंबन अज़ीमा। ऐ अल्लाह दे पैगंबर मैं गुनाह कर लिया है, गुनाह छोटा नहीं कीता, गुनाह बड़ा वड्डा कर लिया है, मैनू माफी मिल सकती है कि नहीं मिल सकती। ऐ सुनिया जे गल सुनिया जे, ऐ सुनिया जे माँ बाप की शान सुनिया जे। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह का मिन उम्मिन क्या तेरी माँ जिंदा है कि कोई ना? कहंदा सुनिया मेरी अम्मी ते जिंदा कोई नहीं। फरमाया खाला जिंदा है? जी जी खाला जिंदा है। फरमाया बिर्रहा अपनी खाला नाल नेकी कर ले, अल्लाह पाक तेरे गुनाहां नू माफ कर छड़ेगा, अल्लाह पाक तेनू माफ कर छड़नगे। ये दूसरा फायदा हुंदा है। ते तीसरा फायदा की है जेड़ा बंदा मां बाप की खिदमत करदा है, जेड़ा बंदा मां बाप की खिदमत करदा है अल्लाह उन्दियां दुआवां नू कबूल करदा है। अल्लाह उन्दियां दुआवां नू ए जेड़ा मैं पिछे वाक्या तुहानू सुनाया है वो तीन बंदियां दा वो दुआ कबूल होई के कोई ना? दुआ कबूल होई, गार दा मुंह साफ होया कि कोई ना? मां बाप की खिदमत कर अल्लाह पाक तेरियां दुआवां कबूल करनगे। ते नंबर 4 जेड़ा बंदा मां बाप की खिदमत करदा है अल्लाह उनदे रिज़्क विच इजाफा कर छड्डदा है। वीर जी केड़ा केड़ा काम असीं नहीं करदे, झूठ बोलने आ रिज़्क
دی خاطر دو نمبریاں کرنے رزق دی خاطر آج مسجد قباء دی اندر آج تینوں فقیر ایک پیغام دین آیا ہے اگر چاہنا ہے تیری روزی ود جائے ماں باپ دی خدمت کریا کر ماں باپ دی خدمت کرے گا اللہ پاک تیریاں روزیاں ودا چھڑن گے تے نمبر 5 فائدہ پنجواں فائدہ کیے اللہ پاک بندے دی عمر وچ اضافہ کر دیندے نے اللہ عمر وچ برکت پا چھڑ دے نے اللہ اللہ ہاں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جانے اسامہ اللہ اللہ اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر دے اللہ اکبر اللہ اس جگہ تے مینوں ایک واقعہ یاد آیا مولانا محمد حسین شیخ پوری سب کہو رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے فرماندے نے میں جدو انڈیا چواندا پیا سا انڈیا دے وچ رہیا کردے سن تے جدو پاکستان بنیا انڈیا چواندے پینے فرماندے نے میں جوان سا تے میں گھر وچ نظر ماری لوگ اپنی شہواں لے کے جاندے پینے جی تسی توجہ میری طرف رکھو ذرا انتظامی ساتھی انشاءاللہ کر لین گے تسی توجہ رکھو ذرا اللہ اللہ فرماندے نے میں اپنے گھر وچ نظر ماری کیڑی شے لے کے پاکستان جاواں فرماندے نے میں اپنے گھر وچ ایک نوکر چ نظر ماری میرا بڈھا باپ بیٹھا ہے جنوں گیٹھیے دی بیماری ہے ٹر نہیں سکدا فرماندے نے میں جوان سا وہ دو جوان سن فرماندے نے میں جفا پا کے اپنے باپ نو کندیاں تے چک لیا تے دوڑ لا دیتی ہے پیچھے پیچھے سکھنے تے میں دوڑدا پیاواں تے میرے باپ نے ایک جملہ آکھیا انہیں آکھیا پتر حسین مینوں سٹ دے تو نکل جا میں تے ماری جانا ہے ماں باپ کدی بھی اولاد دا غم نہیں ویکھیا کر دے یارو ماں باپ دا جگرا رب نے ایڈا سونا بنایا ہے ہویا کیے فرماندے نے میں اپنے باپ نو آکھیا ابا جی میں نس جاواں تے میں کی جا کے کرنے جتھے میرا باپ نہ ہوئے میں کیویں سٹ دیاں اپنے باپ نو میں کیویں سٹ دیاں اپنے باپ نو انج نہیں ہو سکدا فرماندے نے میں دوڑ لگاندا گیا حتیٰ کہ مشکلاں آسان ہو گئیاں اللہ پاک نے رحمتہ کیتیاں سکھاں نے پیچھا چھڑ دیتا تے میرے باپ نے ایک جملہ بولیا اس جملے دی برکت اللہ نے شانہ دیتیاں نے جان دیو کیڑا جملہ ہے مدن پوریا انج دے جملے اپنے ماں باپ کو لو لیا کر باپ کہندا ہے پتر حسین تو مینوں کندیاں تے چکیا ہے تے میں دعا کرنا وا لوکی تینوں ہتھاں دیاں تلیاں تے چک لوے اللہ تینوں ایڈی شان دے دے مینوں دسو اس بابے نو کنا مقام ملے آئے کیڑا بندہ ہے جڑا اس بندے نو نہیں جاندا ویر جی اے ساری ماں باپ دی شان ہے اے ساری ماں باپ دی خدمت دی گل ہے اللہ اکبر اللہ اگے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ تے فائدہ ہو گیا بندہ جدو کو کم کر دے نا تے تاں کم کر دے مینوں فائدہ کی لبے گا ہن میں تانوں دساں جڑا بندہ ماں باپ دی نافرمانی کر دے انہوں نقصان کی ہوندا ہے اللہ اکبر اللہ جن دے تے اب ناراض ہو جاندا ہے ان دے تے عرشاں دا رب بھی ناراض ہو جاندا ہے سب تو پہلا نقصان ہوندا ہے اللہ پاک دی ذات اس بندے تے ناراض ہو جاندی ہے تے دوسری حدیث سننا ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا لا يدخلون الجنت ثلاث
तीन बंदे जन्नत च नहीं जा सकते। उन्हां च एक बंदा कुली वालिदैन जेड़ा वालिदैन दी नाफरमानी करने वाला। तीसरे नंबर ते नबी पाक ने फरमाया हर्रमल्लाहु तबारक व तआला अलैहिमुल जन्ना। तीन बंदियां ते अल्लाह पाक ने जन्नत नू हराम कर दिता है। उन्हां च एक बंदा होए जेड़ा बंदा वालिदैन दी नाफरमानी करदा है। अल्लाहु अकबर। ते चौथे नंबर ते नबी पाक ने फरमाया यारो नबी पाक दुआ दे देन ते बंदा तर जांदा है। दसना जे नबी पर दुआ कर दे ते की बनेगा तेरा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया उस बंदे दा अल्लाह नाक खाक लूदा कर देवे, बर्बाद कर देवे उस बंदे नू जेड़ा मां बाप दी इज्जत नहीं करदा। अल्लाहु अकबर। अल्लाह अगे चलिए जरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐसी ना आम गल्लां करने आ जदों कोई बंदा गल करदा है असी कहने आ ये काम जरूर करना है क्योंकि इस काम दा हुक्म फलां बंदे ने दिता है, उनदा आर्डर लोहे दा गाडर है। ये ते सारियां गल्लां बणियां ने, मैं तुहानू साबित करना है, मैं तुहानू हदीस चो साबित करके जाना है। ये ते असी गल्लां करने आ लेकिन गल इंजे मां बाप दा आर्डर लोहे दा गाडर है। मां दी गल जिहड़ी है उनदा बड़ा वजन है। अल्लाहु अकबर। अल्लाह हदीस पाक अंदर आंदा है हजरत इब्ने उमर फरमाते ने मैं एक औरत नाल निकाह कर लिया ते मेरे बाप नू पसंद कोई नहीं ते मेरे बाप यानी उमर रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने बेटा इनू तलाक दे दे, मैनू पसंद नहीं। ते बेटा कहने लगा अबू जी मैं तलाक नहीं देनी। मामला नबी पाक अलैहिस्सलाम कोल चला गया। सोनिया ए मामला है वज़कर अल हदीस सारी गल सुनाई ते नबी पाक फरमाते ने तेरे बाप ने आखिया है इनू तलाक दे दे क्योंकि बाप दा आर्डर लोहे दा गाडर है। बाप दी गल विच बड़ा वजन है। अल्लाहु अकबर। अल्लाह लेकिन सारियां चीज़ां वेखियां जान गियां एवें तलाक नहीं देनी हिकमत तना बंदे सन। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा बल्कि मैं ते तुहानू गल सुना रहा नबी पाक दी हदीस सुना रहा ना इंदे ते बड़े शयूख ने किताबां लिख दित्तियां ने बड़ा कुछ बयान हो चुकी है। आ मसले दी गल तुहानू आखिरी सुनावा तुहाडी बीवी होवे तुहाडी खिदमत चंगी कर दिए तुहाडे कपड़े धोंदी है सारा कुछ कर दिए लेकिन बाप नू गालियां कढ़ दिए तेरे बाप दी खिदमत नहीं कर दी तेरे बाप नाल बदतमीजी कर दिए तहकीक कर पूरी तहकीक नाल अगर तेरा बाप कवे पुत्र इस तेरी बीवी ने मेरे नाल बदतमीजी कीती है मैनू गालियां कढ़ियां ने मेरी खिदमत नहीं कीती इनू तलाक दे। शरीयत कहंदी है तेनू तलाक दे देनी चाहिए क्योंकि उन्हें तेरे बाप दी नाफरमानी कीती है। एडा तुसी आखोगे दलील मौलवी साहब दलील दियो सहीह बुखारी में लिखिया है। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो रखना जरा सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलाम चले कितों फलस्तीन विचों चले ते आगे मक्कातुल मुकरमा दी अंदर बेटे नू मिलण वास्ते आए ने दरवाजा खड़काया अगो आवाज आई कौन मैं इस्माइल नू मिलना चाहना किवें आए हो जी मैं इस्माइल नू मिलना चाहना किथे आ खरे किथे आ गुजारा किवें हुंदा है खरे किवें हुंदा है। ये कई औरतां दी आदत हुंदी है लेकिन अल्लाह पाक दा शुक्र करना चाहिए ਜਿਹੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਨੇ ਉਹ ਚੰਗੀਆਂ ਨੇ मैं उन्हां दी गल पिया करना ਜਿਹੜੀਆਂ नशुक्रियां ने। अल्लाहु अकबर। हालांकि बीवी नू तारीफां करनियां चाहिदियां ने खावंद दी शुक्रगुजार बन के रहना चाहिए। पूछया गया किथे आ इस्माइल आखे पता नहीं किथे आ ते बाप ने जांदियां जांदियां ये नहीं आख्या भी तलाक दे लेकिन दना बंदे सन समझ गए जेड़ी मेरी खिदमत नहीं कर दी मेरे इस्माइल दी खिदमत भी नहीं कर सकती मेरा पुत्र
पुत्र पता नहीं किन्ना कु तंग होएगा। ते बाप ने एक जुमला आखिया है, फरमाया पुत्र मैं चले आवा ते आवे इस्माइल ओनू पैगाम दे देना है, ए दहलीज बदल दे, ए दहलीज चंगी कोई नहीं दी। आप चले गए, इस्माइल पैगंबर आए ते आके वेखिया सोहणियां सोहणियां खुशबुआं आंदियां पईयां ने। यारो जदों मां बाप दा अदब करिए फिर बंदे नू मां बाप दे कपड़ियां चों भी खुशबू आंदी है। ए मेरे बाप दा कुर्ता है, ए मेरी वालिदा दे कपड़े ने। अल्लाहु अकबर ते की कहंदे ने, ए तां खुशबू मेरे अब्बे दी जाब दी, हजरत नू तांग है सी मिलने दी बाप दी। घर आउंदे ते पुछदे हसती कोई आई आ, मापियां दी खुशबू अल्लाह बखरी बनाई आ। अल्लाहु अकबर अल्लाह। अहे कौन आया सी? इंज करके बाबा आया, उन्हें ऐ पुछया मैं ऐ दसिया। अच्छा कोई गल कर गया? जी जी उन्हें मैंने एक गल दसी है। उन्हें आखिया इस्माइल आवे ते दहलीज बदल देनी है, ये दहलीज चंगी कोई नहीं। वाह इस्माइला मैं तेरी फरमा बरदारी तो सदके जावा, अल्लाह दी कसमे कॉलेज पढ़े भी जदब नहीं कर दे जिवें इस्माइल ने करके वखाया है। फरमाया गल सुन, इस दहलीज तो हुण अंदर नहीं जाना, इथों वापस मुड़ जा। जेड़ी मेरे बाप नू पसंद नहीं मैनू भी पसंद नहीं, जेड़ी रब दे खलील दी खिदमत नहीं कर सकी। होया कि ये उदों दी गल है जदों मां बाप दी गल मन्निया करदे सन बच्चे, ये उदों दी गल है। हुण ते दौर ही बड़ा अजीब है, हुण ते मां बाप नू बंदा कहंदे बच्चे कहंदे ने तैनू पता ही कोई नहीं दा। यारो मैं इत्थे एक गल करया करना वा, लोगां नू गोली नाल बंदा कतल करदा है, मां बाप तानियां नाल मर जांदे ने। जदों तेरी ज़बान चों गल निकलदी है, और जिस बच्चे नू उंगली पकड़ के चलना सिखाया होवे ना, जदों ज़बान चो कवे अब्बा तैनू पता ही नहीं, बंदे दे दिल विच अग लग जाती है। बंदा कहंदा है तां मेरा ही पुत्र है, पर गल्लां किवें दियां पिया करदा है। होया कि ये गल मुकाइए जरा। इब्राहिम पैगंबर चले गए, जनाब नबी बीवी आ गई, चंगी औरत आ गई। अल्लाहु अकबर। अल्लाह बाप दे कहण ते एक नू छड़ दिता, एक नू रख लिया। होया कि ये काफ़ी सालां तो बाद बाबा जी दा फिर दिल कीता मैं जावां अपने पुत्र इस्माइल नू मिल के आवां। अल्लाह जानदा है तुसी मां बाप आ करके बैठे हो ना, जदों औलादां दूर वसदियां होण ना ते बंदे दा दिल करदा है मैं पुत्र दी खबर लैके आवां, मैं अपनी बेटी दी खबर लैके आवां। अल्लाह जानदा है इथों सफरां ते निकली दा ते पुछीदा बाबा जी किधर जा रहे हो? कहंदा ए मैं लाहौर पुत्र नू मिलण जा रहा वां, मैं अपनी बेटी नू मिलण वास्ते जा रहा वां। आम बंदे कम जांदे ने ते मां बाप धियां पुत्रां नू मिलण वास्ते जा रहे ने। इब्राहिम पैगंबर आए, आके दरवाजा खड़काया, जी तुसी कौन हो? मैं इब्राहिम आ, इस्माइल नू मिलना चाहना वा, मैं उहदे नाल कोई गल करना चाहना वा। होया कि ये चंगी औरत है, शुक्रगुजार है। इमाम इब्ने कसीर ने ना इकल्ला वाकया ही नहीं बड़े सबक ने अल्लाह जानदा है। इमाम इब्ने कसीर फरमाते ने एडी चंगी है, एडा अदब करने वाली है। कहंदी है बाबा जी तुहाडी दाढ़ी ते मिट्टी पै गई है, तुहाडी दाढ़ी धो दियां, तुहाडी दाढ़ी नू साफ कर दियां, तुहाडे कपड़ियां नू साफ कर दियां। अल्लाह दी कसमे बाबे दे किन्नी ठंड पई होएगी जदों औरत ने गल कीती होएगी, दिल किन्ना ठरिया होएगा बाबे दा। वीरो तुसी जवान आए हो, तेरियां मावां बहनां भी ऊपर बैठियां ने। अल्लाह दी कसमे मैं किसे दा दिल नहीं दुखाना चाहता, लेकिन मावां बहनां नू चाहिदा है अपने मां बाप की इज्जत करया करो। जवानों तुसी भी करया करो। अल्लाह दी कसमे बाप दा दिल ठर जांदा है। उन्हें की आख्या? बाबा जी कहने लगे धीए इस्माइल कित्या देवी दस गुजारा किवें चलदा पिया है? उन्हें किड्डा सोहना जवाब दिता है, लोकी खावन अनाज असी गोश्त हडाम दे, अल्लाह दे इनाम गिनती विच
نہیں آمدے بابا جی کی پوچھ دے ہو لوگ کی سبزیاں کھاندے نے اسی گوشت کھا کے سونے اس رب دا شکریہ ادا کر لگ پینے اللہ اکبر تے بابے دا دل ٹھر گیا تے بابے نے پھر آکھیا بیٹا گل سن میں چلے آواں اسماعیل آوے انہوں پیغام دے دینا ہے اے دلید بڑی چنگی ہے انہوں بدلنا نہیں دا مدن پوریا واقعہ تسی پہلے بھی سنے ہے میں جانا تسی واقعہ پہلے بھی سنے ہے لیکن ایتھوں میں ایک گل دسن لگا وا باپ دی جناب من کے باپ دادب کر کے ایک عورت نو چھڑ دیتا دوسری نو لے کے آندا باپ دی فرما برداری کیتی ہے ہویا کیے لکھی ہے تاریخ دیاں کتاباں دی اندر اللہ تینو پڑھن دی توفیق دے کار مطالعہ تاریخ دے حدیث دا یہ وہی عورت ہے اندے جو بچے پیدا ہوئے تیرے بچیاں جو کے بچے پیدا ہوئے ایسے نسل جو اللہ پاک نے محمد عربی نو پیدا کیتا ہے صلی اللہ علیہ وسلم یعنی ماں باپ دی مان کے تو کم کرے گا اللہ پاک برکت عطا کرنگے اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ سن والدین دا ادب کرن دی توفیق دے عزت کرن دی توفیق دے اطاعت اللہ پاک دی عبادت اللہ پاک دی اطاعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اور خدمت والدین دی اللہ دے حقوق حق تو بعد اللہ پاک نے اگر افضل ترین درجہ دیتا ہے ماں باپ نو دیتا ہے اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے